جنہوں لوگوں 10,000 روپیہ میں نے کر لیا، اللہ پاک خوش رکھے دے، اللہ کسی گل کی کمی نہ دے دے۔ میں نے خرچہ تہاڈا کر لیا، مل گیا، اللہ سب مراداں پوریاں کرے۔ میں مسکین دیاں دعاواں 5 ٹائم نماز پڑھنیاں تہاڈیاں پہلاں دعاواں کرنیاں، مولا جڑے یتیمان پہ جان دینے، اللہ انہاں نوں ہر مراداں پوریاں کر دے، اللہ خوش رکھے، اللہ نبی 5واں مہینہ میں نے خرچہ تہاڈا مل گیا، اج بھی تے 50,000 روپیہ 10 اج بھی ملیا، اگلا بھی میں جڑا کل دیو میں ملدا، اللہ خوش رکھے، اللہ پاک کسے گل دی کمی نہ دے۔ چل زندگی دے دے مولا تے جیوندے رہو، ساڈے مسکیناں دا تسی مدد کریو، اللہ تانوں خوش رکھے، اللہ سب مراداں پوریاں کرے، جے کسے گل دی مولا کمی نہ دے۔